جے من میلئی تاں مڑ نہ لم بے شک ویہڑا مسیتاں دا۔ نیت بندے دا بی ہوندی، خدا واقف اے نیتاں دا۔ قبر دا ڈر جے رکھدا ہیں تاں وت کوڑے دا سانگا چھوڑ۔ شبر بندے نوں رب دیندے صلہ سچیاں پریتاں دا۔ مہربانی شاہ جی، بہت مہربانی جی، بہت مہربانی۔ شبر بندے نوں، عاطف بھائی، شبر بندے نوں رب دیندے صلہ سچیاں پریتاں دا۔ ندیم صاحب، استاد جی، جدوں ہو کے رلیے، جدوں ہو کے آویے رلنا سے، کٹھ پتن تے ہوونا آخر۔ بس مہربانی جی۔ ہاں، گل تاں بڑی لمی ہے جے سمجھ اچ گل۔ بھائی جان، جدوں ہو کے آویے آونا سے، کٹھ پتن تے ہوونا آخر۔ جنہاں وقت ونجایا ہتھ مل کے، انہاں وقت نوں روونا آخر۔ حق لین دی واسطے، عاطف خان، حق لین دی واسطے حقداراں نیڑے آن کھلوونا آخر۔ ہتھوں خالی شبر بلوچ ہویوسے تاں اساں پٹ کے روونا آخر۔ مہربانی۔ کر وسیم بھرا، کر روح دی نہیں تیرے بوتے گاٹے، دھمی روح دے مرنے پونے۔ فرح خان، کر روح دی نہیں تیرے بوتے گاٹے، دھمی روح دے مرنے پونے۔ حق اپنے خالق بخش چھڑیسی، بندیاں دے بھرنے پونے۔ تیری نیت دے بھانڈے پاک ہو ویسن، پہلے اگ تے دھرنے پونے۔ تینوں ترلے آپ توں کسیاں دے ہتھ جوڑ کے کرنے پونے۔ بھائی جان صاحب، بڑی مہربانی جی۔ آفتاب بھرا، کہ آخری شعر آپ دا، بھائی اللہ دتہ ندیم ناہر دا، ساڈے استاداں دی جا کے، تے او سانوں چھوٹی جہی وی ایویں چھوٹا جیہا انہاں the message وگ ونجے ساڈی واسطے، جتنے تک اسی حاضر رہندے وی ساڈے وجود وچ آرام نہیں آندا۔ کئی بار چھڑیندن اگلی پچھلی، کئی ناں کڈھ ویندن پیو دے۔ بھکھا رہ کے آپ تے سجنا پھر دے گھلنی نال گھیو دے۔ رکھ سک ویندن جداں گھلدے ہن بیلی گرم جھولے لو دے۔ کائی قبر وی شبر چھڑا لیندی اے، بندے بدھے ہوئے 302 دے۔ مہربانی جی، مہربانی جناب۔ بندے، استاد جی، اک نواں جیہا شعر، ایں سبق دے طور تے، بندے بخت نوں ویہدن بندیاں دی، بندیائی نوں کیوں نہیں ویہدے؟ استاد بھرا، وسیم بھرا، بھائی نازش، بندے بخت نوں ویہدن بندیاں دی، بندیائی نوں کیوں نہیں ویہدے؟ لتھی رکھدن ڈکھ دی نت گولائی، پچھے لائی نوں کیوں نہیں ویہدے؟ سر سر نوں دیندن، مہربانی میرے بھائی، سر سر نوں دیندن وائے اپنے دی، او سرسائی نوں کیوں نہیں ویہدے؟ شینہہ قائد تاں ہن پر شینہاں دی تنہائی نوں کیوں نہیں ویہدے؟ مہربانی جی، مہربانی شاہ جی، بہت مہربانی بھائی جان، مہربانی جی، شکریہ۔ خان فرح خان بلوچ جناب دی نذر کہ او ٹر گئے دور جداں دیندے ہن بندے بھارے شبر ملاپ تے۔ سکھی سجن سوار تے کھلیاں رہنا پوری رات چوکٹھاں نپ تے۔ اتبار دے جھاڑ نوں ساڑ لے ہولوں ہولوں بیلیاں کپ تے۔ بد نسلے سجن مریندے نی، ہتھاں نال سویندن تھپ تے۔ استاد جی، کہ لجپال دے پھٹاں سنگ نالوں لجپال ڈھڈیندا وتنا۔ خوشبوئیں دے شوق توں کنڈیاں دے بوٹے شبر گڈیندا وتنا۔ میں سید دی بھوئیں چوں لیکھ اپنے سوہا وانگ کڈھیندا وتنا۔ سپ ٹپ گئے شبر میں سپاں دی انجے لیک کٹیندا وتنا۔ والسلام جی۔